دور عمر لکھاں صحابیات موجود سن. جدوں چادر دین دی واری آئی حضرت عمر کو قیمتی چادر آئی تے صحابہ نے کہا جی انہاں نو دے دیو, انہاں نو دے دیو, انہاں نو دے دیو, انہاں نو دے دیو. فرمایا نا نا, عمر آج ایک فیصلہ کرنا چاہتا ہے. فرمایا میں چادر ام عمارہ کو دوں گا. انہوں نے کہا جی وجہ؟ فرمایا میدان احد وچ رسول اللہ دا دفاع کیتا تے 11 زخم کھادے تے جد جنگ مکی تے حضور نے فرمایا مل تفت یمینا ولا شمالا الا ورائتها تقاتل دونی. فرمایا او میرے غلاموں میں جدھر بھی دیکھا ام عمارہ میرا دفاع کر رہی ہے. اگلی گل فرمایا ام عمارہ اپنا پتر جلوایا بھی صحیح تے نال کٹوایا بھی صحیح. فقطعوا عضوان آپ دا جسم ایک ایک ٹکڑا انہیں کٹیا. حتی قطعوا یدیہ من المنکبین ورجلیہ من الورکین, یہاں تک کہ اس نے کاٹتے کاٹتے یہاں تک دونوں بازو کاٹ دیے اور پھر پاؤں کاٹتے کاٹتے سرینوں تک آپ کے پاؤں کاٹ دیے. ہر بار پوچھتا تھا بتاؤ اتشہد انی رسول اللہ, کہ میں کیا تو گواہی دیتا ہے میں اللہ کا رسول ہوں؟ فرمایا کی بھونکنا, میں بھی بھونکی جا رہا. پھر پوچھتا سی اتشہد ان محمد رسول اللہ, تو گواہی دینا کہ محمد اللہ دے رسول؟ فرمایا ہاں. ثم احرقہ بالنار, پھر اتنا سوڑا ہے مسلمانہ تو تے میں اے تمبو لگے ہوئے لیٹاں لگیاں. پھر جا کے جی میں ایک حدیث اور پڑھ دیں عن عائشہ قالت کان فراش رسول اللہ صلی اللہ علیہ وسلم من عدم حشوہ لیف. توجہ نہ سنیا مسلمانہ, اور تینوں ایک ٹائم دی روٹی نہ لبے تو اسلام تو بھی انکار کر بیٹھنا. ام المومنین فرماندیاں میں دستیاں حضور دا بچھونا تے حضور دا بستر کی وجہ سے. ام المومنین فرماندیاں حضور جس گدا مبارک سی نا تلائی, حضور جس تے سوندے سن وہ چمڑے دا سی تے او دے وچ روئی نہیں سی بھری ہوئی, کھجور دی چھال بھری ہوئی سی. 20 قسم دے گدے تے سون والے بندے نو تے 20 قسم دے کھانے کھان والے نو کی پتہ ہے؟ آج 20 قسم دے کھانے کھا کے مولوی پھر بھی دین دا کم نہ کر تے اوکھا ویلا آوے تے مسیتاں تے سپیکر بھی پولیس نو نپا دے. آج تک انج نہیں ہویا, گھر تے فروٹی کوئی نہیں لان دیندا تے مسیتاں تے سپیکر مولویاں کیویں اتروائے. اے تے حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا. ساری زندگی مسیت دا کھادا, مسیت تے اوکھا ویلا آیا ہتھ کڑیاں انہاں نہ لوائیاں تے سپیکر پولیس دے حوالے کر دیتے. کہندا اوئے کیوں جی آگ لگی اس درخت کو اور جلنے لگے سب پات. آگ لگ گئی درخت میں تے سارے پتے جلن لگ پے. ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ. قریب تو ایک بندہ ویکھیا تو انہیں ویکھیا تے سارے پرندے بیٹھے ہو تھلو اگ جا رہی, انہوں نے پتہ ہی کوئی نہیں تھلو اگ آ رہی. اور بندہ کہنے لگا ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ, اور تسی تو اڑو جلے ہو اور درخت نہیں چل سکتا, تسی نس جاؤ. اگو پرندے کے کیا نے کہا میوہ کھادا اس درخت دا اور ناس کیے سب بات, اب تو ہمارا دھرم یہی چل جانا ہے.